الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرماتے نے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دنیا دے اندر اساں اگر عزت اور مقام کسے نو عطا کیتا ہے، جو بھی دیتا ہے اساں دیتا ہے، پر سب تو زیادہ انہوں دیتا ہے جدے کل میرا قرآن ہے۔ میرے معزز سامعین، میں کیوں نہ فخر کرا قرآن والے آتے، میں کیوں نہ عزت کرا انہاں دی کہ جنہاں نے قرآن دی عزت کیتی ہے۔ اے میرے پروردگار، یا اللہ آخر کی وجہ کہ تو اتنا مقام تے اتنی رسپیکٹ میں دنیا میں ویکھا تے مینوں قرآن والا سب تو اعلیٰ نظر آتا ہے۔ میں اگر جناب والا، میں اگر اس دھرتی دے اندر کسی بھی مقام دے اتے کسی نو ویکھا تے مینوں مقام دے اعتبار نال، عزت دے اعتبار نال، مرتبے دے اعتبار نال اگر کوئی سب تو بلند و بالا اچا تے اعلیٰ نظر آندا ہے تے او نظر آندا ہے اے جدی نسبت اللہ دے قرآن وال ہو جاتی ہے۔ آنا پھر ذرا اللہ نو ذرا اے تے پوچھئے نا کہ پروردگار یا اللہ آخر کی وجہ ہے کہ تیرا قرآن پڑھن والے سب تو اچھے نے، تیرے قرآن نال وفا کرن والے پوری کائنات دے اندر سب تو بلند و بالا نے۔ اللہ فرماندے نے کیویں ہو سکتا ہے کلام میرا ہوئے تے دے نال جڑن والے جناب والا نیویں ہو جان۔ میں اللہ اعلان کر کے کہنا وا کہ خیرکم، اے میرے محبوب دی زبان وچوں اللہ نے اعلان کروا دیتا، فرمایا خیرکم من تعلم القرآن، خیرکم خیرکم۔ میں اگر ایک لفظ تے غوطہ لا دیتا سارا وقت ادھر چلا جائے گا نا، پر میرے معزز سامعین میں جڑی گزارش کرنا چاہنا ادھر آ جانا۔ حضور فرماندے نے تواڈے وچوں سب تو بہتر ہوئے جدے سینے دے اندر جیڑا قرآن پڑھے، پاویں ناظرہ پڑھ لوے، پاویں حفظ کر لوے، بس او دا تعلق تے او دی نسبت اللہ دے قرآن وال جڑدی نظر آوے تے فرمایا اے سب تو اچھے نے۔ تے آخر میں ایک ہور تیری خدمت دے اندر گزارش کردہ جاواں، میں آکھیا پروردگار آخر کی وجہ نا کہ قرآن اتنی عظمت والی کتاب ہے، اللہ مینوں ایک ہور گل بھی دسنا، اے پروردگار آخر کیوں قرآن والے نے اچھے نے؟ اللہ فرماندے نے لوگ انہوں کدی نہیں بھول دے جڑا دنیا چ اوکھے ویلے کسے دے کام آ جاندا ہے۔ اے جڑا میرا قرآن ہے او اینے بھی قیامت والے دن اوکھے ویلے لوکاں دے بڑے کام آنا ہے۔ کیویں دے کام آنا ہے؟ اے جناب والا اے کون ہے؟ اے نو حافظ قرآن کہندے نے، قیامت دا دن ہوئے گا، سارا مجمع لگا ہوئے گا، جناب والا حساب و کتاب دے جناب والا ترازو لگے ہون گے، اللہ دی عدالت دے اندر ایک بندہ آ جائے گا، تو کون؟ یا اللہ میں نمازی، اگلی تیری تعریف کیے جناب المختصر کی میں گل سمجھان لے عرض کرنے لگا، تیریاں نمازاں ساتونیاں نے او تے پوریاں کوئی نہیں اتریاں، تیرا روزہ تو لے آئے او دے وچ بھی ریاکاری آ گئی، اساں تیریاں زکاتاں ویکھیاں او بھی بالکل دکھلاوے نہیں تو کیتیاں نے، تیرے جتنے بھی عمل نے او سارے تے ضائع ہو گئے نے، صرف تیرے اندر ایک عمل ہے کہ تو لا الہ الا اللہ دیاں ضرباں لاندا رہے ہیں۔ تے ہن گل سن، کیونکہ تو کلمہ بھی پڑھیا ہے پر تیرے وجود نال گناہ لگے ہوئے نے، غیبت تو بڑی کیتی ہے، چوریاں بھی تو کردا رہیا، ڈاکے بھی تو ڈال دا رہیا، بہتان بھی تو کردا رہیا، اے
इस वास्ते अज तेनू पहलों जहन्नम विच सट्टिया जाएगा ते फिर तेनू जनाबे वाला जदों तेरे गुनाह तेरे वजूद तो मिट जाणगे ते फिर तेनू उठा के जन्नत दीयां वादियां च ले आंदा जाएगा। हुण बंदा बड़ा परेशान है, उथे बंदे दे जिस्म ते कपकपी तारी हो गई, बंदा रो पिया, गिड़गड़ाण लग पिया। अगर तुहाडी तवज्जो मेरे वाल होवे ते मैं इंज करके समझाना चाहना वा, कयामत वाले दिन हर बंदा इको ही डिमांड करदा नजर आएगा, इको ही गल करदा नजर आएगा कि वड्डियां मेहरा ओए वालिया साया ते रब गरीब नवाजा। अपने फजल करम दी खोली ते रहमत दा दरवाजा। ते एक होर नजारा भी उठे नजर आएगा कि अदल करे ते ए तर तर कंबल उच्चियां शाना वाले जे फजल करे ते बख्शे जावन ते मैं वर्गे मुँह गाले। जे फजल करे ते बख्शे जावन ओए मैं वर्गे मुँह गाले। बंदा अल्लाह दी अदालत च खड़ा होएगा, कौन? या अल्लाह ने सिर्फ कलमा पढ़िया उन बड़ा गुनाहगार आ। अल्लाह फरमानगे हुण तू जाएगा सीधा जहन्नम दे अंदर। किथे जाएगा? एक बंदा जिवें दा भी होवे ना, ओदा दिल करदा कि मैनूं जन्नत लभनी चाहिदी। दोज़ख च किसी दा भी जान दे दिल बोलो बोलो जेड़ा उच्ची बोले अल्लाह उन्हूं जल्दी जन्नत च ले जाए, ते जेड़ा हौली बोले वो पैदल जाए। ऐ सारा मार्का पैदल वाला ही बैठा है। अल्लाह पाक तुहाडे सारियां दे सारे गुनाह माफ कर दे। आंदे ने मौलवी किधर कुछ देंदा नहीं, वेखो मैं किड्डी वड्डी तुहानूं दुआ दे रहा।